اس پچھلے تو پہلا جنت ہی داخل فرما گیا۔ میاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اور ایک جگہ تے نہیں مختلف مقامات تے میرے پاک نبی نے بار بار تنبیہ کیتی ہے کہ جدوں بھی رب دی بارگاہ دعا منگو تے عمر درازی دی دعا منگو، اور اگر کوئی حال انجدہ آ جائے تو پھر بھی مشکل ترین لمحات بھی اپنی موت دی رب دی بارگاہ دعا نہ منگو، بلکہ اگر تسی دعا منگنی ہے تو اے منگو مولا جدوں تک میں زندگی ثابت قدم رہ سکنا ادوں تک مینوں زندہ رکھ، تے جدوں میری زندگی دا مہاڑ کسی اور پاسے جان لگے مولا اس ویلے مینوں موت عطا فرما۔ اے دعا منگو کہ مولا اس وقت تک زندہ رہاں جدوں تک ثابت قدم رہاں، تے جدوں میں ڈاواں ڈول ہون دا مینوں خدشہ ہوے مولا مینوں اپنی بارگاہ وچ بلا لئی، کیونکہ اس دور تو میں بہتر ہے کہ میں زندہ نہ رہاں اس دور وچ۔ یہ دعا زندگی جڑے ساڈے معاشرے خود کشیاں والے نہیں ٹرے، روزانہ ماں باپ بیچارے پال پال کے اولاد جوان کرتے ہیں تو انہوں نے ایویں دیہڑی چشک ہوندا ہے تے او رسا گلے پا کے زہر دی ایک گولی کھا کے تے مر ویندے، تو سمجھدے نے بس فتح کر لی یار شے لگ پتہ جانے دا بیگا جا کے کیڑا حساب ہویا۔ اس واسطے اللہ نے یہ بڑی نعمت نال تانوں نوازیا ہے، اگر اللہ نے زندگی عطا فرمائی اس نو غنیمت سمجھو، زندگی غنیمت ہے اور اس تو منہ نہ موڑو۔ اللہ نے پھر تانوں اسلام جیسا عظیم مذہب عطا فرمایا اور مصطفیٰ پاک دا امتی ہونا نصیب فرمایا اور سرکار دے امتیاں دے وچ تانوں جینا نصیب فرمایا اور اتنا خوبصورت اور حسین اسلام عطا فرمایا اور اس دین اتے ثابت قدم رہ کے اس رب دا شکریہ ادا کر کے زندگی گزارو، انشاءاللہ فرشتے تواڈے استقبال کردے ہوئے نظر آؤ۔ گل دی سمجھ آئیے کوئی نہیں آئی بھائیاں نو؟ آپ سبحان اللہ سارے کہہ سکتے ہو، سبحان اللہ بھی اللہ دی تسبیح ہے، اینو بیان کرنا چاہیے۔ حضرات گراں میں اے بھی حدیث پاک پڑھی ہے، میں ہن گڈی چاہندے ہیں کتاب میں وچ حضرت علامہ جلال الدین سیوطی دی رکھی ہے، سی اج 3 گھنٹے کہ 2.5 گھنٹے ٹریفک وچ پھسے رہے ہیں، تانوں میں او بھی دس ہی چھڑا پھر کوئی بندے متے وچوں ناراض نہ ہو گئے جی۔ اے موٹر وے بند آئی دھند دی وجہ تے سیال موڑ والا تھلے والا روڈ تے تساں سارے ہی زیارت کیتی ہونی ہے جڈا سونا ہوا ہے، تے اے مڑ مالکی بھی ٹرکاں والےاں دی ہوئی تے انہاں ماشاءاللہ سارے ہی بلاک کیتا، سیال موڑ تائیں ٹول پلازے تو او پچھوں لے کے ٹھٹی بلول پور والی پل تو لے کے تک سارا اینڈ تک بلاک او پھر اسی کوشش کر کے 2-2.5 گھنٹے وچوں نکل آئے، اللہ کیتا ہے، نہیں تے میں کہیا بھی ہن بالی دیر ہو گئی تے پھر علماء ہیں پھر دعائے خیر ہی ہونی ہے، پھر اسی فاتح شریف پڑھ لوی تے بہرحال اللہ دا امر سی اسی حاضر ہو گئے ہاں۔ میں ہوں ہی پڑھ رہا سی، تسی ایک باری سبحان اللہ کہہ دیو کہ جدوں بندہ مرے گا نا، جدوں کوئی بندہ بھی مرے گا، حضرت جلال الدین سیوطی نے لکھا ہے کہ جدوں کوئی شہید دنیا تو رخصت ہوئے گا نا تو وہ بھی یہ خواہش کرے گا کہ مولا ایک باری مینوں مڑ مہلت دے، اس واسطے نہیں کہ میں زندگی جینا ہے، کیونکہ شہید تے بخشیا ہوندا ہے نا، اوندا ایک قطرہ زمین تے پیچھے گردا ہے، پہلے اللہ اس دی بخشش فرما دے، وہ اس خواہش واسطے اللہ دی بارگاہ سر کرے گا کہ مولا میں شہید ہویا تے مینوں جڑا مقام ملیا ہے میں جاننا، اے دوجے نہیں جان دے، تے مولا مینوں مڑ مہلت دے میں مڑ شہید ہوواں، مینوں پھر مہلت دے میں پھر شہید ہوواں، کیونکہ مینوں سمجھ آ گئی ہے کہ اس رتبے نو پان واسطے جڑی مینوں اللہ نے توفیق دتی ہے تے مینوں یہ رتبہ ملیا، اس رتبے دے بدلے جڑا مقام ملیا بندیاں نو نہیں پتا، میں جنی ہری ہوواں گا مینوں اس اوتے والا مقام اللہ عطا فرماتا ہے۔ یہ گل دی سمجھ آئی؟ تو جڑا بندہ عام دنیا تو جائے گا وہ یہ خواہش کرے گا کہ مولا ہن مینوں ایک کری توفیق دے نا، میں تیریاں تسبیحاں بیان کراں، تھوڑی جی مہلت چا دے میں تیری تسبیح بیان کراں۔ میرے پاک نبی نے فرمایا جس بندے نو اللہ نے زندگی لمبی دیتی ہے اور وہ بہترین ہے وہ شخص جڑا اس اپنی اس زندگی دے اندر رب دیاں تسبیحاں بیان کردا رہے، اللہ نو یاد کردا رہے، رب نو راضی کرے۔ حضرات گرامی قدر اے زندگی روزانہ نہیں جے لبنی، ایکو باری لبنی تے ایسی سارے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، اللہ فرمایا میں ازمائش وچ پایا ہے بندیاں ہن میں ویکھنا میں کیڑے چنگے عمل لے کے میری بارگاہ حاضر ہو جاتا۔ حضرت گرامی قدر اس واسطے اگر اللہ نے عطا کیتی ہے آج جو اماں ٹر گئی ہے کل نو سمجھ جانا ہے، ساڈے میں اپنے باپ نو اپنے ہاتھاں نال دفن کیتا ہے،
میں آپ بیٹی اتے پائیے میرا نہیں واس چلیا اللہ دا امر سی رب دی رضا تے راضی ہاں لیکن مینوں ہن پتہ ہے میں اپنے باپ دا جے وڈا پتر ہاں تے مگروں نمبر تے میرا ہی ہے اونج مرضی خدا دی ہے پتہ نہیں کینوں لے جاوے ہر کسی نے اپنے وقت ہے تے دنیا رخصت ہونا ہے لیکن مینوں پتہ ہے کہ ہن اگلا نمبر میرا ہے ہن میں جانا ہے تے مینوں پتہ بھی ہے کہ میں مرنا ہے میرا ابا مر گیا میں بھی مرنا ہے میری بھی قبر ایتھے نال بننی تے مڑ بھی جے میں اس رب دی بارگاہ چ منہ موڑاں تے مڑ میں مرضی دا مالک مڑ میں اپنی مرضی کرنی ہے تو کل سائیاں بھی اپنی کرنی ہے جس او دی رضا ایتھے اپنائی پھر کل اس بندے دی رضا دے مطابق رب فیصلہ فرمائے فیصلہ تواڈے تے کہ تسی کیسا کرانا ہے اللہ دی رضا واسطے زندگی گزارو تے کل رب دی رضا تواڈی رضا وچ ہوئے گی اقبال فرمایا نا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں اقبال نے بڑی رمز دی گل کی تھی کہ جدو تو پاک نبی دی غلامی چاہے گا نا پھر صبح قیامت جدو نامہ اعمال تیرا تولیا جائے گا تے حساب ہوئے گا تے فیصلے دا دیہڑا ہونا ہے نا ادو لوح تے قلم تیرے ہتھیں چ ہونی ہے تے رب آکھنا لکھو بندے آج مومن آئے اپنی مرضی نال جڑا ٹھکانہ لکھے گا اوتھے اپنا دیا تو میاں اس دن ناستے محنت فرما لو نماز پڑھ دیا 10 منٹ لگ دے ہیں کوئی چوکھا لاما صاحب تسی بھی روزانہ نہیں پڑھ دے کو چوکھا ٹائم لگ دے ساری دیاڑی چو ایک گھنٹہ رب واسطے کاٹ لو نماز واسطے تے 3 گھنٹے جی دے مرضی ہے لگے پھرو ہن ایک گھنٹہ بھی نو دیندے تسی موڑان دیو جی ساڈے معاملات بڑے خراب نے اسی بڑے ڈسٹرب ہاں ساڈی روزمرہ جڑے نے دن با دن خراب ہوتے جا رہے ہیں نشا جی کاروبار بھی ٹھپ ہے اولاد بھی نہ فرمان ہو گئی ہے بچیاں دے سبب بھی اچھی تھائے تے نہیں لگ دے فصل دے وچ بھی برکت کوئی نہیں کاروبار بھی ڈھیلا ہویا ہے کملیاں ہو ہر شے دی تانوں فکر ہے جے نہیں فکر تے کدی یہ بھی آکھی جے بھی قبر جیڑی ہے اون دے وچ بھی جانا ہے تے اون دے واسطے بھی میں رتی محنت نہیں کیتی شاہ جی دعا کرو قبر واسطے بھی کچھ کر لو مکان بنان دی فکر ہے اولاد ویاہن دی فکر ہے بچیاں نوں پڑھن دی فکر ہے رزق دی فکر ہے دولت دی فکر ہے جائیداد بنان دی فکر ہے کوٹھیاں بینک بیلنس گڈیاں اے وڈے وڈے نخرے کرن دی تانوں بڑیاں فکراں نے جے نہیں بندے نوں فکر آئی تے جے قبر دی منزل دی فکر نہیں پیوندی تے او کدوں کرنی ان دی بھی فکر کرو ان دی کرو گے تے اللہ راضی ہو سی مصطفیٰ پاک سونے قبر چاہنا ہے تے جے بندہ کچھ تھوڑی جی بھی محنت کر کے گیا تے سائیں مڑ سیان بھی لین گے تے کرم فرما بھی دیں تے جے بندے منہ ہی ایدے کیتی رکھیا تے مڑ کئیاں دا تے اونج بھی پھر جاندا ہے وہ آندا ہے کچھ وجوہات کی آندے نا کچھ وجوہات کی بنا پر اس کا چہرہ دکھایا نہ جائے میں کیا ویکھن دے قابل نہیں رہا جی آئے ویکھن دے قابل نہیں رہا دے کرتوت چنگے ہے جے کچھ بندیاں تھوڑا جا بھی حضرت عمر بن عبدالعزیز آپ تو پہلے جڑے آپ دے ہتھاں نال دفن کیتے چاچے تائے جڑے گزرے ہیں نا جڑے حکومت چاہے تو انہاں پھر ویکھیا کہ انہاں دے خوبصورت چہرے ہے لیکن جدوں مرے تے رنگ کالے ہو گئے جدو قبر دفن حضرت عمر بن عبدالعزیز فرماتے ہیں میں آپ دفن کیتا ہے جڑا میرے تو پچھلا سلطان ہے میں آپ دفن کیتا ہے خلیفہ جی ملوکیت تے جڑا بیٹھا سی بادشاہ انہوں میں دفن کر کے جدو میں آخری اٹ لان لگا تو انہاں منہ لگ دیا دوجی سائیڈ تے ہو گیا آپ ہی پرت گئے تے اپنے پتر نو وصیت کیتی کہ پتر ذرا جدو میں دبن لگو ذرا میں بھی اٹ لان تو پڑا ویکھیا جے منہ ایدے ہی رہندا ہے یا ایدے ہوندا تے انہاں دے پتر گواہی دے کے گیا کہ جدو عمر بن عبدالعزیز دا جنازہ اٹھیا تے آپ نو قبر دفن کیتا تے چہرے تے حسنویوں میں قیمات تے چہرہ آیا بھی لاندے والی سائیڈ تے ایدے نہیں پھریا تے لوگ تانے مار دیا تواڈے پیو بنایا کہ یہ ساری عمر اتنی بڑی بادشاہی وچ رہیا اینا علاقہ تے اتنی بڑی پوسٹ تے اوتے فائز سی اتنی بڑی سیٹ تے بیٹھا سی اس بنایا کہ یہ تے پتراں نو وصیت کیتی حضرت عمر بن عبدالعزیز نے کہ پتر جیڑا بھی سوال کرے انہاں نو اینا ہی آکھنا یا بس ساڈے واسطے اللہ اور اس دا رسول کافی پھر وہ دن بھی دیکھیا ہسٹری نے لکھیا ہے تاریخ بڑی ڈاڈی چیز ہے تاریخ کسی نو معاف نہیں کرتی تاریخ دے وچ لکھیا ہے تاریخ داناں نے پھر وہ دن آیا کہ جدوں عمر بن عبدالعزیز دے پتراں نو تانا مارن والے انہاں دے سکے پتریر جڑے ہیں بڑے رتیاں اٹھاں دے مالک تے کوٹھیاں دے مالک انہاں تے پھر اوکھا ویلا آیا انہاں نو رب ککھوں لکھوں کک چکیتا انہاں نو رب ککھوں لک چکیتا اے 100 اٹھ بھریا یا مال دا
جمعے والے دن مسجد دی دروازے اگے بہ کے حضرت عمر بن عبدالعزیز دے پتر جڑے ہے او اللہ دے راہ تے تقسیم کردے ہیں تے جڑے تانا مارن والے ہیں او جوڑیاں پھیلا کے نہ کڑا کے منگدے نظر آندے اللہ ادوں ہر شے دے چھڑدا ہے جدوں بندہ اپنے رب نو راضی کر لوے گل دی سمجھ آئیے کہ کوئی نہیں آئی سبحان اللہ شریف کہہ سکتے ہو اج تسبیحاں پڑھ لو میں کہ تائیں گل سنائیے نبی پاک دا فرمان کہ اج رب دی تسبیحاں پڑھ لو کیونکہ اج تانوں موقع ملیا ہے کل نوں تساں خواہش بھی کرنی ہے تے موقع نہیں ملنا حضرت گرامی قدر اس واسطے جدوں میں ویکھے نے بندے مربیاں دے مالک نے ابے نوں دفن کر کے آوندے نے تے مگروں سال 2 سال 5 سال لنگ جاندے نے انہاں قبر تے ایک دن کدی ہاتھ جا کے کھڑے نہیں کیتے میں اپنی اکھاں نال ویکھے نے ساڈے پنڈ دے قبرستان دی گل میں ویکھیا 2 مربے پیو دی زمین آئی تے سارے تو وڈا چودھری پنڈ دا اون دے پیو دی قبر نوں ایڈا سوراخ ہویا پیا میں بند کرایا تے او سوراخ دیہڑی تے نہیں نہ ہویا او پتہ نہیں کدوں دا ہویا تے اس کدی اوتے جا کے پیو دی قبر ہی نہیں سنبھالی کچی قبر ہے 2 مربے پتر واسطے چھڈ گیا تساں اپنی قبر دا خیال آپ کرنا ہے پترا کوئی نے کرنا میتھوں لکھا لو اپنی قبر دا خیال آپ کرنا اللہ اکبر تائیں تے فقیر کھڑی والے بولے تے آپ فرما گئے بھر بھر مک مٹی دے کردے نے ڈھیرا اچیرا واپس مڑ گھرانو دے پھر پرت نہیں پاندے پھیرا جنہ محنت کیتی ہوئے اللہ دے ولی ہون تے انہاں دے درباراں تے دیوے بلدے ہی رہندے نے جنہ رب نو راضی کیتا ہے جی توجہ ہے تہاڈی کوئی نہ اس واسطے اس خالق نو راضی کرو کیونکہ مرنا ہر کسی نے اللہ نے واضح طور تے پوری دنیا نو دسیا ہے کہ موت تاری ہونی ہے دھوکا تے ہے ہی نہیں دھوکا تے بندے بندیاں نو دیندے جناب جی توجہ ہے کہ کوئی نہ میرے بھائیوں میرے بزرگوں میرے عزیزوں یاد کر لو نوجوانوں کہ موت اور اس نے آ کے رہنے دل کرے تے جوانی اچ دل کرے بڑھاپے دل کرے بچپن کسے دے ہاتھ واس نہیں غوث ولی کتب پیغمبر سب چلے گئے اپنے اپنے وقت مقرر کوئی نہیں تھے ڈیرے لا کے بیٹھا رہے ایسا بھی ٹر جانا ہے ہر زمانے چ بڑے بڑے لوگ آئے کتنے کتنے قابل لوگ مٹیاں تھلے ٹر گئے کوئی نہیں روک سکے نہ کوئی روک سکے گا سب نے جان جڑے مقدس رشتے نے انہاں دا احترام کرو جے قبر سرکار دی شفاعت دا حقدار بننا ہے تے اما راضی ہونی چاہیے توجہ ہے تہاڈی کوئی جے قبر چاہندے ہو کہ نبی پاک تہاڈی شفاعت کرن سرکار تانوں سینے نال لا لین تے پھر ابا راضی ہونا چاہیے ماں تے باپ اے دو ایسے رشتے نہ دوئیں چوں ایک بھی راضی نہ ہویا تے کدی سوچیا جے بھی نہ بھی قبر سرکار تواڈے نال راضی ہو جائے سرکار ان دے نال راضی نے جن دی ماں بھی راضی ہے جن دا باپ بھی راضی ہے سرکار کدی او دے نال نہیں راضی جن دے نال ماں باپ نہیں راضی اس واسطے نبی پاک نو راضی کرن واسطے پہلا ماں نو بھی راضی کر لے پھر باپ نو بھی راضی کر لے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان آپ دی اولاد آپ دی آلی چو ایک اللہ دے ولی گزرے نے جنہ دنائے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ الرحمہ ہندوستان آپ اجمیر شریف آپ دی مزار اقدس آپ حج واسطے بیت اللہ شریف گئے سن تو طواف کردیاں پڑھ رہے سن اللہم لبیک توجہ ہے تو اڈی کوئی اللہم لبیک جدوں پہلا چکر لایا نا تے او طواف دے دوران جدوں ایک آواز نہ انہاں آکھیا اللہم لبیک مولا سی حاضر ہاں
تے جنہاں نو اللہ کان دتے ہے نا اے ساڈے دنیا والے کان نے صرف دنیا ہی سن سکتے ہیں کئیاں نو اللہ نے اور بھی کان دتے ہوندے نے جڑے اسی نہیں سن سکتے انہاں نے بھی سن لیندے توجہ ہے نا تہاڈی حضرت خواجہ معین الدین دے کنے چ آواز آئی آپ فرماتے ہیں کہ مینوں انج لگیا جویں کعبے چوپی آواز آندی ہے لا لبیک میں نہیں قبول کیتی آپ نے پھر غور کیتی پھر آواز آئی اللہم لبیک دی جدوں وہ آواز خاموش ہوئی تو پھر کعبے چ آئی لا لبیک آپ نے فرمایا یا ایھا الحجاج حاجیو تانوں جڑی مینوں سنی رہی ہے تانوں بھی سنی رہی ہے انہاں کہا نہیں جی شان تے کوئی نہیں سنی رہی آپ نے فرمایا الا پھر سنو ایک کری آکو سارے اللہم لبیک کو نہ سارے آکھیا پھر کعبے چ آواز آئی لا لبیک آپ نے فرمایا سنیتی ہے انہاں کہا جی کوئی نہیں سنیتی انہاں فرمایا حضور کی سنیندی پئی آپ نے فرمایا رب دے گھر وچ آئے ہیں ساریاں دی میرے سمیت رب قبول ہی نہیں پیا کردا انہاں فرمایا سرکار جے سنی ہے تے مڑے نال بھی کڈو اج سنی جے تے حل بھی کڈو آپ نے فرمایا کڈنے ادھے آجی ایک پاسے ہو جاؤ ادھے آجی اچھی کرو سبحان اللہ ایک پاسے ہو جاؤ ادھے ایجے تے ادھے دوہاں پاساں ادھو ادھ ہو گیا انہاں فرمایا ادھے چپ رہے آئے تے ادھے آکھیا جی اللہم لبیک ادھے آکھیا اللہم لبیک آواز کوئی نہ آئی انہاں آکھیا جنہاں دی واری نہیں آئی وہ باہر ہو دوجے آکھیا تے موڑ آئی لا لبیک انہاں فرمایا ادھو ادھ موڑ ہو جاؤ پھر ادھو ادھ ادھیاں موڑ آکھیا تے آواز نہ آئی ادھیاں آکھیا آواز جنہاں دی واری آواز نہ آئی ہوندی انہاں نو سائیں باہر کر دے گئے بندے رہ گئے 15 کنے رہ گئے فقیر ہے نا مڑ وڈ بھی آپ ہی کرنی ہے اللہ اکبر فرمایا لبی سات ایک سائیڈ تے ہو جاؤ ایک پاسے ہو جاؤ ادھو ادھ ہو گئے ایک پاسے 7 کھڑے ہوئے ایک پاسے 6 کھڑے ہوئے فرمایا اوے حاجیو ایک باری پھر پڑھو 6 نے پڑھیا تے آواز کوئی نہ آئی 7 نے پڑھیا تے آواز پھر آئیے پھر 4 ایک پاسے 3 ایک پاسے فرمایا پھر پڑھو 4 نے پڑھیا آواز کوئی نہ آئی 3 نے پڑھیا تے آواز پھر آئیے ایک پاسے ہویا ہے تو ایک پاسے ہو گئے فرمایا ہاں بھئی پھر پڑھو جدوں انہاں دعا پڑھیا تے آواز کوئی نہ آئی بندہ کلا رہ گیا اس پڑھیا تے آواز آئی لا لبیک اللہ دا ولی جلال چاہ گیا فرمایا اے ظالمہ کیڑا جرم کر کے آیا ہے تیری وجہ تو ساریاں دی قبول پہ نہیں ہوندی دس کی جرم کی تئی جس وجہ تو رب تینو توڑ بلا کے بھی قبول نہیں پیا کردا جدوں اس اللہ دے ولی نے گل کیتی ہے قدماں تے گر کے عرض کردا سونیا کوئی غلطی نہیں ہوئی ایک گناہ سرزد ہویا ہے فرمایا کی تئی اسے کہا میری ماں بوڑھی ہے مینوں بڑے چاواں نال الوداع پہ کر دی آئی مینوں بڑے محبت نال الوداع پہ کر دی آئی مہمان آئے ہیں کھانا پک رہا آیا میری خوشی دے اندر پتر حج تے جا رہا ہے سکیا اے اللہ دے ولی معین الدین چشتی اجمیری جدوں اے سارا معاملہ ہوتا رہا ہے کھانا پکدا رہا ہے کوئی انج دی گل ہوئی ہے مینوں چنگی نہیں لگی ہے میں ماں نوں انج ہاتھ نال تھوڑا جہا دھکا مارے تپدا تندور آیا میری ماں دا پیر تھڑکیے تندور تے جا کے گریے ماں دا چہرہ جل گیا ہے میں ماں نو اسے حالت چھوڑ کے واپس آ گیا وا معین الدین چشتی اجمیری دے اتھرو آ گئے فرما دینے اے ظالمہ اے بدبختہ جس دی وجہ تو اللہ عبادت قبول کردا ہے اس اصلی حج نو تے دھکا مار کے آیا ہے جاج قبول کرانیاں جا کے اپنی ماں نو راضی کر لے آئے اپنی ماں نو منا چلیا اصلی حج نو ناراض کر کے رب دے گھر پھیرے لانا ہے توجہ ہوئی ہے کہ کوئی نہیں ہوئی
اللہ اکبر. پھر دوڑیا, دوڑ کے آیا تے دروازہ کھٹکھٹایا. جدوں دروازہ کھٹکھٹایا ماں زخماں نال چور چورے. دروازہ کھولیا, پتر دی آواز آئی تے ماں اٹھیے. دروازہ کھولیا تے پتر روندے ہوئے نو سینے نال لایا. ماواں تے ماواں اودیاں نے جدوں بھی دھکا ماریا ہے اولاد ہی ماریا ہے. مڑ بھی جے نہیں کسے کو لگا یا ماں کو نہیں اولاد نو دھکا لگا یا باپ کو نہیں لگا. انہاں دے دل وچ ایڈا پتھر دے دل ہو جاندے نے کہ انہاں دے دل وچ ماں باپ دی محبت مک جاندی ہے. ماں باپ دی کدی بھی اولاد واسطے محبت نہیں مکتی. جناب دی توجہ ہے کہ کوئی؟ اللہ اکبر. میرے بھائیو میرے عزیزو, پھر وقت جدوں ماں دے کول لے کے آیا روئی جا رہے ہے تے اماں پوچھیا پترا کی ہوئی؟ رب دے گھر وچ گیا ہے, حج پڑھا ہے. اماں کی کراں, میرے کول گستاخی ہو گئی ہے, بے ادبی ہو گئی ہے. اللہ نے مینوں اپنے گھر وچوں باہر کڈ چھوڑیا ہے. جدوں ماں نے گل سنی ہے پریشان ہو گئی. کہندی ہے پترا اللہ خیر کرے, تیرے تے انج دا ویلا کیوں آیا ہے, انج دا امتحان کیوں آیا ہے, انج دیاں گھڑیاں کیوں آئیاں نے, تیرے نال انج دا سلوک کیوں ہوئے. عرض کردا ہے اماں کی دساں, میری ماں تو میرے نال ناراض ہے. جدوں اماں دا لفظ ناراضگی والا ہے, ماں پتر دی پیشانی تو بوسا لیا ہے. اماں جاندی میری جو تینوں دھکا مار کے گیا آیا, جویں تینوں دھکا مارے رب نے مینوں گھر وچوں دھکے مار کے کڈ چھوڑیا ہے. اماں مینوں رب قبول تاں کر دے جے تو قبول کر لوے. ماں دا دل تے ماں دا ہوندا ہے میرے بھائیو, ماں دا دل تے نرم ہوندا ہے. ماں دے اتھرو آ گئے, سینے نال پتر نو لایا ہوئے. فرماندی ہے پترا رب کیویں راضی ہوندا ہے. اماں جے تو معاف کر دے تے دعا کر دے میرا رب راضی ہو جائے گا. مینوں اللہ دے ولی نے دسیا ہے, ماں نے جھولی پھیلا لئی ہے, اللہ دی بارگاہ چرد کر دیے مولا میں اپنے پتر نو معاف کیتا, میرے پتر دی حج نو قبول فرما لے. مولا میرے پتر دا اپنے گھر چونا قبول فرما, میں اپنے پتر نو معافی دے چھڑی. اجے ماں دے منہ وچوں لفظ نکلے نے تے پتر اجازت لے کے گھروں باہر قدم رکھیا تے ہاتھ غیب وچوں آواز آئی ہے جان والیا ہن ماں دی ڈیوٹی کردا رہو, جڑے اگے لا کے ہیں تیرے رب نے وہی قبول فرما لے. اے دا مطلب اے ہویا جس ماں نو ناراض کیتا, توجہ ہے نا تہاڈی, اون تے رب اپنے گھر توڑ آئے نو بھی قبول نہیں کردا. قبر سرکار کیویں قبول کر سکدا؟ بول دے نو اچھی آکھو سارے, جنہاں دیاں ماواں راضی نے اس ذرا ڈٹ کے سبحان اللہ آکھو. تے جیڑی کسے نال ناراض ہے نا, اے بیگا زمین دا نہیں بھی دیتا تے میاں قبر ہی تے ویگے کوئی نہیں نہ جانا, مرلا ہی ہونا ہے. وہ بھی قبرستان والا, اس ویگے وچ تے تانوں کوئی نہیں مڑ اولاد دینا. تے اس ماں دے پیر جا کے چوم کے آکھو اماں جویں تو راضی ہے میں اونجے ہی راضی ہاں, میرے نال راضی ہو جا. اے کرم والیاں جدوں نہیں نہ راندیاں اودوں پتہ لگدا ہے. حضرت موسیٰ نے بھی رب فرمایا وا موسیٰ ہن ذرا سنبھل کے, او ماں کوئی نو جڑی نکلنا ہے تے پچھو ہاتھ چا کے دعاواں منگدی ہے. جے موسیٰ نبی نو ماں دیاں دعاواں دی لوڑ ہے تے تسی اور میں کس باغ دی مولیاں میاں, سان کو نہیں لوڑ. اس رشتے دی قدر کرو, اس نال خلوص اور محبت والا رشتہ قائم رکھو تاکہ اللہ رسول تواڈے میرے تے راضی ہو جائے. اس واسطے فقیر بولے کیا فرما گئے, باپ مرے سرو سایہ اٹھدا ویر مرن کن خاک
ماوا باج محمد بادشاہ اے کون کرے رکھوالی ادھی رات ہوئے نہ کوئی بیوی جاگ دیئے نہ کوئی پتر جاگ دے نہ کوئی بھرا جاگ دے نہ کوئی رشتہ دور والا نہ دینے والا پتر ادھی رات نو گھر دی دہلیز تے آوے ازما کے ویکھ لوے اجے دستک پوری نہیں ہوندی ماں جاگ دی ہوندی ہے دروازہ کھول کے آندی ہے میرا پتر آیا ہے میں صدقے جاواں میرا بیٹا آیا ہے پتر پوچھتے نے ابا کی لے کے آئے بیوی اپنی ضروریات دی چیزوں دی ڈیمانڈ کر دیئے ایک ماں دا رشتہ ایسا رشتہ ہے جس کدی بھی یہ ڈیمانڈ نہیں کی تھی پتر کی لے آیا ہے وہ تے پوچھ دیئے پتر کیویں دا سفر گزرے آئی پتر خیر نہ آیا ہے دس تیرے واسطے کھان واسطے کی لے آوا پتر پیاس لگی ہوئے گی پتر تینوں بھوک لگی ہوئے گی اللہ اکبر بھائی بھائیاں دے درد وڈاوڑی تے بھائی بھائیاں دیاں باواں باپ سرا دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں اللہ اکبر میرے بھائیو ماں راضی کر لو اللہ راضی ہوئے گا باپ راضی کر لو اللہ راضی ہوئے گا جدے تے ماں باپ راضی نہ ہوئے پاک نبی دے دور چوری دے اتے ہی میں اختتام کر رہے ہیں گرامی قدر ماں باپ نبی پاک دے ظاہری دور نبی پاک دی بارگاہ ایسے کچھ کیس آئے نے کہ پتر باپ دی شکایت لے کے آیا کہ ابا میری جڑی میں کمائی کرنا وہ اپنی ضروریات تے خرچ کر دیندا ہے ادو باپ نو بھی رب نے بھی حضرت جبریل نو بھیج دیتا کہ جبریل میرے مصطفیٰ نو کہہ دے جے پتر دی سنیے تے دے باپ دی بھی سنیا آئے ادو باپ نے بھی سنیا پڑیا وہ بھی آ گیا مختصر وے جدو آیا تے ساریاں جدو اس پتر باپ دے سامنے شکایتاں کیتیاں نے تے باپ روئی جاندا ہے جدو باپ دی باری آئی تے عرض کردا یا رسول اللہ ہن پتر ہویا ایں دی میں ہن کی شکایت کراں میں ہن دی کی شکایت کراں موڑی اتنی وڈی بارگاہ میرے آقا فرمایا حکم ربی آیا ہے تو دس نا اس جڑی گل کیتی ہے کتنی صداقت رکھ دی باپ روندے ہوئے عرض کردا یا رسول اللہ جدو اے بچپن دی عمر چاہت میں جوان اے جوان ہوندا گیا تے سونیا میری جوانی دے بچپن تے خرچ ہوندی گئی ہے میں بڈھا ہوندا گیا میں ساری جوانی دی جوانی تے لا چھڑی نہ دے ویکھیے نہ رات ویکھیے نہ دھوپ ویکھیے نہ چھاں ویکھیے نہ تکلیف نہیں آن دیتی گھروں باہر نہیں نکلن دیتا گھر بیٹھے دے منہ وچ لقمے پاندا رہیا آپ رات نو بھکھیاں سو لیا ہے پتر نو نہیں سون دیتا اے دے عیش و آرام واسطے میں ہر دنیا دی محنت مزدوری کیتی سونے آجے تے چند مہینے ہوئے سو ہن میرے نین پران کام کرنا چھڈ گئے نے میرے تے بڑھاپا تاری ہویا تے جے 4 مہینے ہی ہوئے اس تے تھک بھی گیا باپ دی خدمت کردا باپ اپنی بے حسی دے عالم وچ پتر دی گل پہ سناندا ہے اپنی داستان تے میری سرکار روئی ہوندے کتب حدیث دے اندر نبی پاک کدی بھی اتنے جلال دے اندر نہیں آئے جدو باپ دا گستاخ پتر نبی دے سامنے باپ دی شکایت لا کے بیٹھا ہے تے سرکار جدو دے باپ دی گل سنیے تے حضور نے انہوں ایتھوں پھڑ لیا گل میں تو حضور نے پکڑیا ید اللہ فوق ایدی میرے پاک نبی نے پکڑے اور حضور نے فرمایا میری بارگاہ چ دفع ہو جائی تو پیچھے ہی دینا ہمیں اس ویلے تک میں تیرا چہرہ نہ ویکھاں جدوں تک تیرا باپ تیرے تے راضی نہیں ہو جائے میرے بھائیاں ہو جنہاں نو سرکار گل میں تو پھد لین میں دسو چھڑانا کون ہے کوئی ہے بندہ تریجا جڑا چھڑا جائے نہ ماں دی بے ادبی کرو نہ باپ دی بے ادبی کرو کل قیامت دے دن سرکار تانوں گل میں تو پھد کے پوچھنا ہے دس
اے رشتے جو قدر والے ہے قیمت والے ہے انہاں دی کنی ادا کی مڑ کی بن سی اس دن آکڑ تے مغروری سب مک جانی تیری جس دن پاک محمد کیا اے نہیں امت میری پھر کی بنے گا اس دن تو ڈرو اور اس قبر دے عذاب تو ڈرو اور حشر دیاں تلخیاں تو ڈرو جو سورج سوا نیزے تے اور ترامے دی تپتی زمین ہونی ہے اور تہاڈا میرا حساب ہونا اس حساب دے دن تو ڈر کے اللہ دے خوف وچ مبتلا ہو کے جنہ جنہ دی رب نے قدر دا حکم دیتا ہے اور عزت اور جنہ دے بارے حکم دیتا ہے کہ انہاں دی عزت کرو انہاں دے نال حسن سلوک نال پیش آؤ انہاں دے نال اسی طرح پیش آؤ تاکہ اللہ تہاڈے تے راضی ہو حضرت گرامی قدر سرکار دی شفاعت نال بیڑا پار ہونا ہے نبی پاک دے روزے مقدسہ تے اج بھی حدیث پاک لکھی ہے ممبر مصطفیٰ دے نال والے مین گیٹ تے شفاعتی لاہل الکبائر من الامتی وڈے وڈے گناہگاراں دی سرکار فرمایا میں آپ شفاعت فرما دیا اج بھی لکھی ہے میں اپنی گناہگار اکھاں نہ پڑھ کے آیا اور جدوں میں حدیث پاک پڑھی میں سرکار دے قدماں بہ کے بڑا رویا اس واسطے رونا ہوندا سونیا تیری مہربانی ساڈے جا نکمیاں واسطے بھی کوئی تے راہ رکھیا ہے توجہ یا رسول اللہ سی جو نکمے لوگ ہیں اسی جو بالکل رات ہٹے لوگ ہیں تے گناہگاراں دی فرنٹ والی لسٹ تے ساڈے کول عبادت بھی پوری نہیں ہو سکی سونے تہاڈی مہربانی ہے تہاڈے قدمیں بہ کے اے شکریہ پہ ادا کرنے یا رسول اللہ مہربانی تہاڈی چلو عقیدہ صاف ستھرا تے کھرا ہے گناہگار ضرور ہاں پر سونے کوئی تے گناہگاراں واسطے بھی رات رکھی ہے نا گناہگاراں دی شفاعت آمینہ دے لالا فرما دے تو میاں نبی پاک تے تہاڈے واسطے دن رات دعاواں منگدے رہے تسی کیوں حضور نو راضی نہیں کردے حضور نو راضی کرو دین مصطفیٰ تے ثابت قدمی نال چلو تاکہ نبی پاک قبر وچ بھی تانوں سیان کے فرمان فرشتیاں نو بھی پیچھے ہٹ جو میرا غلام آ جی اور محمد بوٹے گجراتی نے جیڑی گل کیتی ہے نا او دے اوتے میں اختتام کرن لگا اور انہوں نے پوری ونڈ دی گل کیتی ہے بھی گل ہوئی ہے جے سرکار راضی ہوئے تو پھر ساری کائنات ہی راضی اللہ اکبر محمد بوٹا گجراتی بولے کیا فرما گئے جدوں چمن وچ خزانے بلکہ میں اس جگہ تو شروع کرنا فرما دے میں سنیا قبر دے سی اندر پینڈے اوکھے تے منزلاں بھاریاں ایک کوٹھڑی ملنی ہے رہن خاطر جدے نا کوئی بوہے نہ باریاں جدوں چمن چ خزانے وال کھولے پنچھی اٹھ گئے ماں اڈاریاں نی جڑے کہندے سن مراں گے نال تیرے اج انہاں نی بازیاں ہاریاں نی محمد بوٹیا تے جڑے ترسدے سن تیری دید خاطر اج انہاں بیماریاں ماریاں نی محمد بوٹیا جھوٹا ہے جہان سارا کملی والے دیاں سچیاں یاریاں محمد بوٹیا کوڑائے جہان سارا کملی والے دیاں سچیاں یاریاں لی اس واسطے امام احمد رضا فاضل بریلوی شریف بریلی شریف آئے بھی اس واسطے عرض کر گئے ہم غریب کیا کہا بے حد درود ہم فقیروں کے سروت پہلا
مصطفیٰ جان رحمت شمع بز میں ہدایت پھیلا امتی امتی لب پہ جاری رہا امتی تیری قسمت پھیلا روادہ لا شریک بندہ گناہگار دی صادرین اپنی بارگاہ قبول فرمائے واخر دعوانا الحمدللہ